كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. قابل صد احترام سامعین حضرات، اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد لا تعداد بے شمار درود و سلام امام الانبیاء حبیب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے جو آیت مبارکہ تھوڑی خدمت تلاوت کی تھی ہے، اس آیت دے تحت چند معروضات اور گزارشات تھوڑے گوش گزار کرنا چاہنا۔ میری گفتگو دا عنوان اے ہے کہ آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اتباع اور آپ علیہ السلام دی اطاعت کتنی کو اہم اور کتنی کو ضروری ہے، ایسے عنوان تے قرآن و سنت وچوں چند باتاں تواڈے سامنے پیش کراں گا۔ اللہ مینوں اور توانوں کتاب و سنت دا سچا پیروکار بنا دے۔ میرے علم اور میرے مطالعے دے مطابق نبی علیہ السلام دی اتباع اور اطاعت اتنی کو ضروری ہے کہ اگر انسان مومن بننا چاہتا ہے تے ایمان نصیب ہوندا ہے تے آپ علیہ السلام دی اتباع اور اطاعت نال نصیب ہوندا ہے۔ اگر کوئی انسان ہدایت پانا چاہتا ہے، انہوں ہدایت نصیب ہوندی ہے تے آپ علیہ السلام دی اتباع اور اطاعت نال نصیب ہوندی ہے۔ اگر کوئی انسان اللہ دی رضا اور اللہ رب العالمین دی محبت حاصل کرنا چاہتا ہے، انہوں آپ علیہ السلام دی اتباع اور اطاعت کریاں ہی اللہ دی محبت اور اللہ دی رضا نصیب ہوئے گی۔
دنیا اور آخرت دی کامیابی اور کامرانی دا انحصار نبی علیہ الصلوۃ والسلام دی اتباع اور اطاعت تے ہے۔ جنت دا داخلہ اگر نصیب ہونا ہے تے آپ علیہ السلام دی اتباع نال نصیب ہونا ہے۔ روز قیامت حوض کوثر دا جام ملنا ہے تے آپ علیہ السلام دی اتباع اور اطاعت نال ملنا ہے۔ جنت دے اندر آپ علیہ الصلوۃ والسلام دی رفاقت اگر نصیب ہونی ہے تے آپ دی اتباع اور اطاعت دے نال، اور جنت وچ اعلیٰ درجات اگر نصیب ہونے نے تے او بھی آپ علیہ السلام دی اتباع اور اطاعت نال نصیب ہونے نے۔ مختصر اے کہ ساری کامیابی اور کامرانی دا انحصار اللہ دی توحید تے اور آپ علیہ الصلوۃ والسلام دی اتباع تے ہے۔ جیڑا انسان، جیڑا مسلمان اللہ وحدہ لا شریک دی توحید وچ کسے نو شریک نہیں ٹھہراندا کسے بھی اعتبار نال، اور پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی صحیح معنی اچ اتباع اور اطاعت کرتے، انشاءاللہ اللہ دی رحمت دے نال او انسان رب دی جنت وچ میرے پیغمبر دے نال جائے گا۔ اے دے حوالے نالی چند گزارشات تواڈے سامنے پیش کراں۔ جتھوں تک بات ایمان دیئے، جتھوں تک بات مومن ہون دیئے، ایمان اگر انسان نو نصیب ہوندہ ہے تے آپ علیہ السلام دی اتباع نال نصیب ہوندہ ہے۔ بندہ موحد ہوئے، توحید پرست ہوئے اور پیغمبر علیہ السلام دا سچا تابعدار اور مطیع ہوئے، اوہی انسان مومن ہے۔ ایمان دی نشانی ہی رب نے ایک قرار دیتی ہے، اور کتھے لکھے ہے؟ قرآن وچ لکھے ہے۔ اللہ دے قرآن دا 18واں پارہ سورت المؤمنون سورہ النور، دے اندر اللہ نے اس بات دی وضاحت فرمائی ہے کہ اگر مومن بننا چاہتے ہو تے مومنہ والی نشانی تو آڈے چہونی چاہیے، اور مومنہ والی نشانی ہے وہ کہ جدو مومنہ نو کتاب و سنت دی طرف بلایا جاندہ ہے، کتاب و سنت وال اللہ اور اس دے رسول وال دعوت دیتی جاندی ہے، تے مومن اللہ اور اس دے رسول دی اطاعت تے فرما برداری کرتے ہیں۔ کس طرح فرمایا رب کریم نے؟ ذرا قرآن سماعت فرمانا۔ مولا فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون ومن يطع الله ورسوله ويخشى الله ويتقه فأولئك هم الفائزون۔ اللہ نے ایتھے اعلان فرما دیتا ہے، فرمایا انما کان قول المؤمنین، بے شک ایمان والیاں دا قول، بے شک ایمان والیاں دی بات، بے شک ایمان والیاں دا جواب، اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم، جدو ایمان والیاں نو بلایا جاندہ ہے اللہ دی طرف، جدو ایمان والیاں نو بلایا جاندہ ہے او دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی طرف بلایا جاندہ ہے، اور کادے واسطے بلایا جاندہ ہے؟ اللہ اور اس دے رسول وال انہاں نو کیوں بلایا جاندہ ہے؟ لیحکم بینہم، تاکہ جڑے انہاں دے اختلافات نے، تاکہ جڑے انہاں دے آپس دے اندر تضادات نے، تاکہ جڑے انہاں دیاں آپس وچ رنجشاں نے، تاکہ جڑے انہاں دے آپس دے اندر ایک دوسرے نال اختلاف
اختلاف نے لیحکم بینہم اللہ تے او دے رسول انہاں دے اختلافات دا فیصلہ فرما دین انہاں دے درمیان کتاب و سنت دے ذریعے فیصلہ فرما دین تے جدو ایمان والیاں نو اللہ ول بلایا جاندا ہے رسول اللہ ول بلایا جاندا ہے صلی اللہ علیہ وسلم تے ایمان والیاں دا اگو جواب کی ہوندا ہے ایمان والے آندے نے سمعنا و اطعنا سمعنا و اطعنا سمعنا و اطعنا ایمان والے آندے نے اساں اللہ اور اس دے رسول دی بات نو سن بھی لیا و اطعنا اساں اللہ اور اس دے رسول دی اطاعت تے فرما برداری بھی کیتی ہے یعنی ایمان والا ہووے مومن انسان ہووے جیڑا اللہ اور اس دے رسول دی دعوت تے لبیک کہندا ہے جیڑا اللہ اور اس دے رسول دے فیصلیاں نو تسلیم کر لیندا ہے جیڑا اللہ اور اس دے رسول دے فیصلیاں نو من لیندا ہے سمعنا و اطعنا کہہ کے اللہ اور اس دے رسول دی بات نو تسلیم کر لیندا ہے وہی انسان مومن ہے اور اللہ انہاں ایمان والیاں دا تو پھر انہاں نو انعام کی دیتا ہے انہاں دا انجام کی بیان فرمایا ہے فرمایا میں اعلان کر دیتا ہے وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ جڑے اللہ اور اس دے رسول دی دعوت سمعنا و اطعنا کہندے نے اللہ اور اس دے رسول دے فیصلیاں نو تسلیم کر لیندے نے اے ہوئی لوگ نے جڑے فلاح پان والے نے اے ہوئی لوگ نے جڑے کامیابی پان والے نے اے ہوئی لوگ نے جڑے کامرانی حاصل کرنے والے نے اور اگلی آیت دے اندر میرے اللہ نے مزید وضاحت فرما دیتی ہے فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَرَسُولَهُ وَيَخْشَ اللَّهَ وَيَتَّقِهِ فَأُولَئِكَ هُمُ الْفَائِزُونَ جیڑا انسان اللہ دی اطاعت کرے جیڑا انسان او دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دی اطاعت کرے جیڑا آپ علیہ السلام دی فرما برداریاں کرے اور اللہ کو لو ڈرے تے اللہ دے حرام کردہ چیزاں تو اجتناب کرے فرمایا اولئک ہم الفائزون اے ہوئی لوگ نجات پان والے نے اے ہوئی لوگ کامیابی تے کامرانی حاصل کرنے والے نے اس مقام تے عرش والے رب نے دسیا وے مومن او لوگ ہویا کرتے نے جڑے سمعنا و اطعنا کہہ کے اللہ دے رسول دی اطاعت کرتے نے اللہ دے رسول دی فرما برداری کرتے نے ایک اور مقام قرآن دا سماعت فرمانا جتھے میرے رب نے بڑے واضح لفظاں دے اندر قسمہ اٹھا کے اس بات دا اعلان کر دیتا ہے کہ اگر ایمان تو انو نصیب ہونا ہے میرے پیغمبر دے فیصلے منن نال نصیب ہونا ہے اگر تسی مومن بننا چاہتے ہو تو انو میرے پیغمبر دی اطاعت اور فرما برداری کرنی پوے گی کتھے لکھیا ہے اللہ دے قرآن دا 5واں پارا سورت دا نام سورہ النساء آواز ہوندی ہے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما ترجمہ کیے اللہ نے قسم اٹھائی ہے فرمایا فلا وربک لا یؤمنون قسم کھاتی عرش والے رب نے فلا وربک اللہ فرماندے نے اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے مینو تواڈا رب ہون دی قسم یعنی اللہ اپنے رب ہون دی آپ ہی قسم اٹھا رہے نے تو اللہ قسم اٹھا کے آندے کی نے فرمایا لا یؤمنون اے جڑے لوگ ایمان دا دعویٰ کرتے ہیں سونے انہاں نو دس دیو اللہ قسم اٹھا کے کہندا اے مومن نہیں ہو سکدے کدوں تک مومن نہیں بن سکدے فرمایا حتی یحکموک
يُحَكِّمُوكَ فِيمَا شَجَرَ بَيْنَهُمْ جدوں تک اپنے جھگڑیاں دا فیصلہ تواڈے کولوں نہ کروان، جدوں تک اپنے اختلافات دا فیصلہ تواڈے کولوں نہ کروان، جدوں تک اپنے تنازعات دا فیصلہ تواڈے کولوں نہ کروان، تے جدوں تسی انہاں دے درمیان فیصلہ فرما دیو ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیتا، پھر تواڈے فیصلے دے اوتے اپنے دل وچ تنگی محسوس نہ کرن، تواڈے فیصلے دے اوتے اپنے دل وچ کسے قسم دا کوئی ایسا جناب شک و شبہ محسوس نہ کرن، تواڈے فیصلے نو منو ان تسلیم کر لین، جدوں تک تواڈے کولوں اپنے اختلافات دے فیصلے کروا کے انہوں من نہیں لیندے سونیا مینوں تواڈا رب ہون دی قسم میں انہاں نو مومن تسلیم ہی نہیں کردا۔ رب نے قسم کھا کے آکھیا ہے لا یؤمنون، اے ادوں تک مومن نہیں ہو سکتے جب تک تواڈے فیصلیاں نو منو ان تسلیم نہیں کر لیندے، تواڈی اتباع نہیں کر لیندے، تواڈی تابعداری نہیں کر لیندے، اس وقت تک میں انہاں نو مومن نہیں مندا۔ یعنی رب نے دسیا اے وے مومن بنن واسطے اللہ دے رسول دے فیصلیاں نو مننا پوے گا، مومن بنن واسطے اللہ دے رسول دے احکامات نو مننا پوے گا، مومن بنن واسطے اللہ دے رسول دی تابعداری کرنی پوے گی، مومن بنن واسطے اللہ دے رسول نال ساری کائنات تو ود کے پیار کرنا پوے گا، اور پیار تاں ہی ہوندا ہے کہ جے آپ دی تابعداری کیتی جائے، آپ دی فرما برداری کیتی جائے۔ حدیث بڑی مشہور ہے، صحیح البخاری دی تسی سنتے رہندے ہو، اور اکثر لوگاں نو یہ حدیث آندی ہے میرے تے تواڈے پیغمبر جناب محمد سارے آقواں والا صلی اللہ، شیخ صاحب نے تانوں کدھرے منع تے نہیں نہ کیتا کہ درود نہیں پڑھنا، نہیں نہ کیتا تے پھر ڈر دے کیڑی گلوں میں گج کے آکھو ہاں صلی اللہ علیہ وسلم، جڑا میرے پیغمبر دا نام سن کے درود نہ پڑھے رب دے فرشتے لعنتاں پاندے نے۔ محمد صلی اللہ علیہ وسلم درود ضرور پڑھیا کرو، مسنون پڑھیا کرو۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدہ وولدہ والناس اجمعین۔ نبی پاک فرماندے نے تواڈے وچوں کوئی اونی دیر تک مومن نہیں ہو سکدا، کدوں تک مومن نہیں بن سکدا؟ فرمایا جدوں تک میں محمد صلی اللہ علیہ وسلم اونوں او دی جان نالوں، او دی اولاد نالوں، او دے والدین نالوں، والناس اجمعین تے ساری دنیا نالوں، جب تک میں محمد اونوں زیادہ عزیز نہیں ہو جاندا، جب تک میں محمد اونوں زیادہ محبوب نہیں ہو جاندا، جب تک میں محمد اونوں زیادہ پیارا نہیں ہو جاندا، اس ویلے تک تواڈے وچوں کوئی بندہ مومن نہیں جے بن سکدا، ایمان والا نہیں جے بن سکدا۔ اور قرآن مجید وچ میرے رب نے اعلان فرما دیتا ہے، اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسہم وازواجہ امہاتہم۔ اللہ فرماندے نے دنیا جہان دے لوگو میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سارے ایمان والیاں نو انہاں دیاں اپنیاں جاناں نالوں زیادہ عزیز نے۔ میرے پیغمبر ایمان والیاں نو انہاں دیاں جاناں نالوں زیادہ محبوب نے، ایمان والیاں نو میرے پیغمبر انہاں دیاں جاناں نالوں بھی زیادہ پیارے نے۔ یعنی یہ دا ترجمہ اے وے کہ میرے پیغمبر علیہ السلام نال سارے جہان تو ود کے پیار کرنا ہے، دنیا ساری تو ود کے محبت کرنی ہے، مال متاع ہوئے، اولاد ہوئے، بھائی بہنا ہون، والدین ہون، رشتہ دار ہون، برادری ہوئے، خاندان ہوئے، سارا کچھ ایک پاسے ہوئے، ایک پاسے آمینہ دلال جناب محمد رسول اللہ ہون صلی اللہ علیہ وسلم۔ اس ویلے تک بندہ مومن نہیں بن سکتا، ایمان والا نہیں بن سکتا جب تک ساری دنیا نالوں ود کے میرے پیغمبر علیہ السلام نال محبت نہ کرے، میرے پیغمبر علیہ السلام نال پیار نہ کرے، اس وقت تک مومن نہیں بن سکتا۔
سکدا تے پیار کرن دا انداز اے نہیں جیڑا میں تے تساں بنایا ہے اونج تے میں صدقے جاواں قربان جاواں اونج تے میں واری جاواں تے میں جناب قربان جاواں اے ساڈیاں منہ دیاں گلاں نے ہاں جی قربان اسی پہ جانے ہاں واری اسی پہ جانے ہاں صدقے اسی پہ جانے ہاں تے جدوں نبی پاک علیہ السلام دی گل منن دی واری ہوندی ہے جدوں نبی پاک علیہ السلام دی سنت منن دی واری ہوندی ہے ادوں ساڈا فلانا بزرگ ساڈے فلانے حضرت ساڈے فلانے شیخ ساڈے فلانے میاں صاحب ساڈے فلانے اعلیٰ حضرت ساڈے فلانے شیخ الحدیث صاحب ساڈے فلانے تے ساڈے فلانے اوے اللہ دے رسول دی محبت دا تقاضا اے وے ایک پاسے سارا جہان ہوئے ایک پاسے میرے نبی دا ایک فرمان ہوئے سارا جہان اگر او دے خلاف چل رہا ہے سارا جہان جاندہ تے جائے میرے نبی دی سنت نہ جائے میرے نبی دی حدیث نہ جائے آپ علیہ السلام نال محبت دا تقاضا اے ہے آپ علیہ السلام نال پیار دا تقاضا اے ہے اور نبی پاک دے صحابہ نے میرے نبی نال انجی محبت کیتی ہے میرے پیغمبر نال انجی پیار کیتا ہے شیخ صاحب نو الحمدللہ تانوں سناندے رہندے نے میں تے سبق ایک یاد کر کے آیا حضرت شیخ دی موجودگی تانوں سنا رہا صحابہ کرام دا طریقہ انجی سی کہ نبی پاک علیہ السلام نال ساری کائنات تو ود کے پیار کر دے سن ایک واقعہ میں سنا کے میں بات اپنی اگے وداواں کہ مومن بنن واسطے نبی پاک نال انج دی محبت کرنا شرط ہے صحیح المسلم دے اندر موجود ہے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ ہو کہہ دو رضی اللہ ہو بخل نہیں کرنا رضی اللہ ہو رضی اللہ تعالی عنہ کولو انہاں دا ایک بیٹا سوال کر دے آندا ابا جی دسو عورتاں دا مسجد وچ آن دے بارے تہاڈا کی خیال ہے عورتاں نو مسجد وچ لے آنا چاہیے کہ نہیں لے آنا چاہیے عورتاں نو مسجد وچ آن دی اجازت دینی چاہیے کہ نہیں دینی چاہیے تے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ اگو جواب دیندے نے فرماندے نے سمعت رسول اللہ صلی اللہ علیہ وسلم یقول لا تمنعوا اماء اللہ مساجدا حضرت عبداللہ بن عمر فرماندے نے او میرے بیٹیا میں اللہ دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم کو سنیا سی آپ فرماندے سن اللہ دیاں بندیاں نو مسجد وچ آن تو نہ روکیا کرو اگر وہ نماز پڑھن آنا چاہتے نہ منع کریا کرو اگر وہ درس سنن آنا چاہتے نہ منع کریا کرو اگر وہ تراویح پڑھن آنا چاہتے نہ روکیا کرو اگر وہ خطبہ جمعہ سنن آنا چاہتے نہ منع کریا کرو میرے پیغمبر نے فرمایا ہے عورتاں نو مسجد وچ آن دیا کرو انہاں نو نہ ڈکیا کرو تے اگوں انہاں دا بیٹا بلال جواب دیندا ہے آندا ابا جی اللہ دی قسم اسی تے انہاں نو ضرور روکاں گے واللہ لنمنعہن اللہ دی قسم اسی تے انہاں نو ضرور ڈکاں گے اے مسجد وچ آن دا بہانہ کر کے فتنہ پھیلاندیاں نے مسجد وچ آن دا بہانہ کر کے فساد پھیلاندیاں نے اسی انہاں نو ضرور منع کراں گے اسی انہاں نو مسجد وچ نہیں آن دیاں گے حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ دا چہرہ متغیر ہو جاندا ہے رنگ غصے دے نال سرخ ہو جاندا ہے فرماندے نے او میرے بیٹیا میں تینوں نبی پاک دی حدیث پیا سنانا وا میں تینوں نبی پاک دا فرمان پیا سنانا وا آپ فرماندے نے نہ انہاں نو روکیا جے تو آنے اساں ضرور روکنا ہے تو میرے نبی دی حدیث دی مخالفت کر رہے ہیں تو میرے نبی دے فرمان دی مخالفت کر رہے ہیں واللہ لا اکلمک ابدا مسند احمد دی اندر امام احمد بن حنبل نے اے الفاظ نقل کیتے نے حضرت عبداللہ بن عمر نے قسم اٹھا لئی اللہ دی قسم میں آج تو بعد تیرے نال کدی بھی کلام نہیں کراں گا راوی بیان کر دے ساری زندگی حضرت عبداللہ رضی اللہ عنہ نے صرف اس وجہ تو تم میرے نبی دی حدیث سن کے بھی او دی مخالفت کر رہے ہیں تم میرے نبی دا فرمان سن کے بھی او دی مخالفت کر رہے ہیں ساری زندگی مرن تک دوبارہ اپنے پتر نال کلام کیتا ہی نہیں اے صحابہ دی محبت نبی علیہ السلام نال ایک حدیث دی خاطر اپنا سکا جمعہ پتر چھڑ دیتا ایویں میرے رب نے صحابہ دے ایمان دیاں گواہیاں قرآن وچ نہیں دتیاں
ایویں میرے رب نے قرآن میں اعلان نہیں کیتے اولئک هم المؤمنون حقا، اے حقیقی مومن نے، اے سچے مومن نے. کدھر اللہ فرماندا ہے اولئک هم المتقون، کدھر اللہ فرماندا ہے اولئک هم المفلحون، کدھر اللہ فرماندے نے اولئک هم الصادقون، کدھر اللہ فرماندے نے اولئک هم الفائزون، کدھر میرے اللہ فرماندے نے اولئک هم المؤمنون. میرا اللہ انہاں نو تمغے دے رہا ہے، میرا اللہ انہاں دے ایمان دیاں تقوی دیاں پرہیزگاری دیاں گواہیاں دے رہا ہے. اور کیوں دے رہا ہے؟ انہاں ثابت کر دیتا ہے کہ اگر سانو اس کائنات وچوں رب تو بعد ساریاں تو زیادہ کوئی ہستی عزیز ہے تے آمینہ دے لال محمد رسول اللہ دی ہستی ہے صلی اللہ علیہ وسلم. مومن بنن واسطے انج دا طرز عمل اپنانا پوے گا. صحابہ دی طرح سارے جہان تو ود کے میرے نبی نال پیار کرنا پوے گا. آپ دی حدیث مننی پوے گی، آپ دی تابع داری کرنی پوے گی، آپ دی فرما برداری کرنی پوے گی، پھر مومن بنو گے. ایویں دعویٰ کر کے تے بندہ آکھے جی میں مومن ہاں، بھائی تو کہڑے پاسیوں مومن ہے؟ ہر دعوے دی کوئی دلیل ہوندی ہے، ہر دعوے دی بولو کی ہوندی ہے؟ دلیل تو بغیر دعویٰ کوئی حیثیت نہیں رکھتا. اگر تو مومن ہے ذرا اجراتی سون تو پہلے اپنے گریبان وچ منہ ڈال کے ویکھ تیرے اس دعوے تے تیرے کول کوئی دلیل بھی ہے کہ کوئی نہیں. کیا تو نبی پاک علیہ السلام دی سنت اور حدیث دی خاطر دنیا دا مال دنیا دے تعلقات چھڈن دی ہمت رکھنا؟ اگر تیرے دل وچ نبی پاک نال اتنی محبت موجود ہے کہ اگر کسی جگہ تے حدیث دا نبی پاک علیہ السلام دے فرمان دا اور دنیا دا تضاد آ جائے تو دنیا چھڈ سکنا ہے؟ اگر تے تیرے دل وچ ایسی بات موجود ہے تے پھر تے گل ٹھیک ہے. تے جے تو آکھیں ویکھو جی مولوی جی دنیا نہیں چھڈی جاندی، مولوی جی برادری نہیں چھڈی جاندی، کہو جیاں گلاں کردے ہو؟ مولوی جی نواں نالوں ماس نہیں جے اکھڑدا، کہو جیاں گلاں کردے ہو؟ رشتہ دار نہیں چھڈے جاندے، مولوی جی خاندان نہیں چھڈیا جاندا. اور جے تو اللہ دے خاطر اور اللہ دے رسول دی خاطر اپنے تعلقات نہیں چھڑ سکدا، اگر اللہ دے رسول دی خاطر جے تو رشتہ داریاں نہیں چھڑ سکدا، اگر اللہ تو دے رسول دی خاطر تو دنیا نہیں چھڑ سکدا، پھر اپنے ایمان دی فکر کر. رب ہو جا ایمان قبول نہیں ہو کردا. اللہ نو ہو جا ایمان دی ضرورت ہے جی ہو جا صحابہ دا ایمان سی. اس لیے تے میرے رب نے آکھیا سی فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا وَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ. اللہ فرماندے نے جب تک میرے نبی دے صحابہ تو آٹے ایمان ورگا لوگ ایمان نہ لے آن اے ہدایت نہیں پا سکتے. ہدایت ہو تو پان گے جدو اینا دا ایمان تو آٹے ایمان تر طرح ہو جائے گا. حضرات ایمان ہو تو ملنے جدو میرے نبی دی تابعداری کرے گا، میرے نبی دی اطاعت کرے گا. پہلی بات جیڑی میں دعویٰ کیتا سی وہ دی دلیل پیش کیتی ہے کہ نبی علیہ السلام دی اطاعت اور محبت تو بغیر بندہ مومن بن سکدا نہیں بن سکتا. اور خالی دعوی محبت نال کم نہیں چلنا بلکہ دعوی محبت نال عملی دلیل بھی پیش کرنی ہوئے گی جنہوں اطاعت کہندے ہیں، جنہوں فرما برداری کہندے ہیں. اب دوسری بات سن لو، اللہ دی محبت
اور گناہاں دی بخشش بھی اگر ملنی ہے تے نبی پاک دی تابعداری نال ملنی ہے۔ توحید پہلی شرط ہے، بندہ موحد ہوئے، اللہ نال کسے نو شریک نہ بنائے، اور نمبر 2 میرے پیغمبر دی تابعداری کرے، میرے نبی دی اطاعت کرے، انشاءاللہ اللہ دی محبت بھی ملے گی، رب گناہ بھی بخشے گا۔ آکھو گے ایک کتے لکھے ہے، قرآن وچ لکھے ہے، جیڑی میں شروع دے اندر آج پڑھی ہے، اللہ فرماندے نے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ اللہ دا قرآن اعلان کر رہے ہیں، فرمایا اے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان فرما دیو، کہہ دیو اللہ انہوں کی کما، فرمایا انہوں آکھو اگر تسی اللہ دی محبت دا دعویٰ رکھ دیو، اگر تسی آندے ہو کہ سانو اللہ نال پیار ہے، اگر تسی چاندے ہو کہ اللہ تواڈے نال محبت کرے، اگر تسی اللہ دے نال پیار پانا چاندے ہو، اگر اللہ دی محبت حاصل کرنا چاندے ہو، اگر چاندے ہو کہ اللہ تواڈے نال محبت کرے، تے پھر تانوں ایک کام کرنا پوے گا۔ سونیا کی کرنا پوے گا؟ فرمایا فتبعونی فتبعونی فتبعونی، پھر تانوں میری اتباع کرنی پوے گی، تانوں میری تابعداری کرنی پوے گی۔ اس دا لفظی معنی اے بندا ہے جتھے جتھے قدم میں رکھدا آؤنا اوتھے اوتھے تسی بھی اپنے قدم رکھ دے آؤ، میرے قدماں تے قدم رکھ دے چلے آؤ، میرے پیچھے پیچھے چلے آؤ، جتھے میں بینا تسی اوتھے بہ جاؤ، جتھے میں کھڑا ہونا تسی اوتھے کھڑے ہو جاؤ، جویں میں کھانا ہوں جے تسی کھاؤ، جویں میں پینا ہوں جے تسی پیو، جویں میں سونا ہوں جے تسی سوو، جویں میں جاگنا ہوں جے تسی جاگو، جویں میں عبادت کرنا ہوں جے تسی عبادت کرو، جویں میں نماز پڑھنا ہوں جے تسی نماز پڑھو، جویں میں روزہ رکھنا ہوں جے تسی روزہ رکھو، جویں میں حج کیتا ہے جے تسی حج کرو، جویں میں عمرہ کیتا ہے جے تسی عمرہ کرو، جویں میں کاروبار کر کے وکھایا ہے انج تسی کاروبار کرو، جویں میں تجارت کیتی انج تسی تجارت کرو، جویں میں لین دین کیتا انج تسی لین دین کرو، جہو جا میرا کردار ہے ہو جا کردار بناؤ، جہو جا میرا اخلاق ہے ہو جا اخلاق بناؤ، جہو جا میرا طرز عمل ہے اپنی دنیا گزارن دا انج دا طرز عمل بناؤ۔ فتبعونی، میری تابعداری کرو، میری اطاعت کرو، میرے پیچھے پیچھے چلے آؤ۔ اللہ دے نبی جی جدو تواڈی تابعداری کران گے، تواڈے پیچھے پیچھے چلے آواں گے، پھر سانو کی ملے گا؟ فرمایا یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم، جدو تسی میرے تابعدار بن جاؤ گے، جدو تسی میرے پیچھے پیچھے چلنا شروع کر دیو گے، جدو تسی میرے فرما بردار بن جاؤ گے، میرے قدماں تے قدم رکھ دے چل دے آؤ گے، اللہ عرشاں والا رب یحببکم اللہ تواڈے نال محبت بھی کرے گا، وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ تواڈے سارے گناہاں نوں معاف بھی فرما دے گا۔ میری تابعداری کرو، اللہ دو انعام دے گا، ایک تے اپنی محبت دے گا اور ایک گناہاں دی بخشش دے گا۔ حضرات میرا یہ دعویٰ ہے جہدے نال اللہ محبت کرے او دے نال سارا جگ محبت کرتا ہے۔ آکھو گے کوئی دلیل؟ حدیث میں چاہتا ہے صحیح سندن متنن روایت، نبی علیہ السلام فرماندے نے جدوں اللہ کسے بندے نال پیار کردا ہے، توجہ ہے جے، جدوں اللہ کسے بندے نال محبت کردا ہے، اللہ ساڈے سارے نال محبت فرما، اللہ سانو اپنی محبت نصیب فرما، اسی تیری محبت دے طلبگار تے اللہ بھکھے تے پیاسے، سانو اپنی محبت عطا فرما۔ اور جنوں اللہ دی محبت مل جائے اللہ دی قسم او دے دوویں جہان تر گئے، او پار ہو گیا، اللہ سانو نصیب فرما چھڑے۔ نبی علیہ السلام فرماندے نے جدوں اللہ کسے بندے نال محبت کردے نے نا، اللہ کسے بندے نال پیار کردے نے تے اللہ جبرائیل علیہ
علیہ السلام نو فرماندے نے جبرائیل او فلانا بندہ دنیا تے جڑا ہے فلان جگہ تے رہندا ہے اے مینوں بڑا پیار ہے میں دے نال محبت کرنا آسماناں دے اندر تھر تھلی مچ جاندی ہے آسماناں دے اندر ایک دفعہ گھبراہٹ دا سماں پیدا ہو جاندا ہے فرشتے جڑے نے پریشان ہو جاندے نے اللہ نے کی فرما دیتا ہے تے جبرائیل علیہ السلام جدوں تھلے اوندے نے تے آسماناں دے فرشتے پوچھدے نے جبرائیل اللہ دا کی آرڈر ہے رب نے کی فرمایا ہے تے جبرائیل علیہ السلام فرماندے نے او جڑا فلاں بندہ ہے اللہ فرماندے نے میں او دے نال محبت کرنا وا تے میں جبرائیل بھی او دے نال پیار کرنا وا تے آسماناں دے ستاں آسماناں دے فرشتے اعلان کر دیندے نے جبرائیل جدے نال رب پیار کردا ہے جدے نال تسی پیار کردے ہو اسی سارے او دے نال محبت کرنے ہاں اور نبی پاک فرماندے نے پھر گل ایتھے ہی نہیں مک جاندی اے جڑے آسمان دے فرشتے جنہاں دی زمین تے ڈیوٹی لگی ہے اے جدوں آسمان تو تھلے اوندے نے زمین اوپر اوندے نے لوگاں دے دلاں دے اندر خیال پاندے نے کہ فلانا بندہ اللہ نو بڑا محبوب ہے فلانا بندہ اللہ نو بڑا پیار ہے پھر ایک وقت ہوندا ہے جڑا اللہ نو پیارا ہوندا ہے پھر دنیا والے بھی اودے نال محبت کردے نے کوئی کمینہ انسان نہ ہوئے کوئی شرابی زانی بدکار نہ ہوئے کوئی اکائی جناب بد قسمت تے بد نصیب نہ ہوئے وگرنہ جدا اللہ او دے رسول نال تعلق ہے او دے دل وچ اس بندے دی محبت اللہ پیدا فرما دیندے نے انہاں دے دلاں وچ اللہ اس بندے دا پیار پیدا فرما دیندے نے اوے تساں کدی ویکھیا نہیں اللہ دی رحمت نال اہل حدیث علماء اللہ دی توحید دی دعوت دین والے میرے نبی دی سنت دا پرچار کرن والے کئی ایسے علماء گمنام جدو دنیا تو جاندے نے تے اونا دے جنازیاں تے اینی کو خلقت ہوندی ہے کہ لوگ آندے نے پتہ نہیں دنیا آئی کتھوں میں گمنام علماء پتہ جی انہوں نے کون کل ہے انہوں نے رب کل ہے جاؤ میرا بندہ دنیا تو جا رہا ہے انہوں رخصت کرو اللہ انہاں دے دلاں وچ خیال پاندا ہے رب انہاں دے دلاں وچ محبت پاندا ہے حالاں او دا جنازہ پڑھن نال انہاں نوں کوئی پیسے لبنے نے نہیں اساں ویکھیا ہے دور دراز دے علاقیاں تو باقاعدہ لوگ گڈیاں کرائے دیاں کرا کے علماء دا جنازہ پڑھن واسطے آندے نے انہاں نوں کرایہ لبنے نہیں روٹی کھان آندے نے نہیں اے اللہ دی محبت ہے اس بندے دے نال کہ رب نے لوگاں دے دلاں چوں دی محبت پیدا فرما دیتی ہے اور جدے نال اللہ پیار کردا ہے او دے نال سارا جگ پیار کردا ہے تے اللہ کدے نال پیار کردا ہے جیڑا میرے پیغمبر دی تابعداری کردا ہے جیڑا میرے نبی دی فرما برداری کردا ہے اونوں اللہ دی محبت نصیب ہوندی ہے اور تابعداری صرف نماز وچ ہی نہیں رہ گئی اساں بھی یہ سمجھ لیا ہے کہ نماز پڑھ چھڑو رفع الیدین کر کے سینے تے ہاتھ بن کے آمین اچھی کہہ کے یہ ساری تابعداری ہے اور نماز وچ بھی میرے نبی دی تابعداری کر دکان تے بیٹھے پھر بھی میرے نبی دی تابعداری کر تجارت کر رہے ہیں پھر بھی میرے نبی دی تابعداری کر سیاست کر رہے ہیں پھر بھی میرے نبی دی تابعداری کر جے کدرے ملازمت کر رہے ہیں پھر بھی میرے نبی دی تابعداری کر اور کیڑا کم ہے جدے وچ میرے نبی نے تیری میری رہنمائی نہیں فرمائی ہر کم وچ میرے پیغمبر نے ساری رہنمائی فرما دیتی ہے ہر کم میرے نبی دے طریقے دے مطابق کر اللہ سے دنیا نو تیرا دیوانہ بنا دے گا اور اے دے برعکس جیڑا انسان اللہ نو پیارا نہیں ہوندا اور رب کدے نال پیار نہیں کردا رب کدے نال جناب اپنی مخالفت رکھ دے وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ وَمَن يُشَاقِقِ الرَّسُولَ مِن بَعْدِ مَا تَبَيَّنَ لَهُ الْهُدَىٰ وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ نُوَلِّهِ مَا تَوَلَّىٰ وَنُصْلِهِ جَهَنَّمَ وَسَاءَتْ مَصِيرًا
جیڑا میرے نبی دی مخالفت کردا ہے ہدایت دا رستہ واضح ہو جان دے باوجود بھی میرے پیغمبر دی مخالفت کردا ہے قرآن و حدیث دے مسئلے سامنے رکھن دے باوجود بھی میرے نبی دی نافرمانی کردا ہے میرے پیغمبر دی حدیث دی مخالفت کردا ہے میرے نبی دی سنت دی مخالفت کردا ہے میرے نبی دے فرمان دی مخالفت کردا ہے وَيَتَّبِعْ غَيْرَ سَبِيلِ الْمُؤْمِنِينَ صحابہ دا طریقہ چھڑ کے اپنیاں منمانیاں تے مرضیاں کردا ہے صحابہ دے طریقے نو چھڑ کے اپنی مرضی نال دین پیا مندا ہے صحابہ دے طریقے نو چھڑ کے اپنی مرضی نال شریعت پیا مندا ہے صحابہ دے طریقے نو چھڑ کے اپنی مرضی نال قرآن دیاں تفسیراں پیا کردا ہے صحابہ دے طریقے نو چھڑ کے اپنی مرضی نال حدیث دا انکار پیا کردا ہے صحابہ دے طریقے نو چھڑ کے اپنی مرضی دا دین پیا بناندا ہے فرمایا نُوَلِّهِ مَا تَوَلَّا ایسے نبی پاک دے نافرمان نو اسی جتن نو او دا منہ ہے اسی اوتن نو اونوں ٹور دینے ہاں جتن نو جا رہے اسی اوتن نو ٹور دینے ہاں آخر کار او دا ٹھکانہ کی ہوئے گا فرمایا وَنُسْلِهِ جہنم اسی اونوں جہنم وچ داخل کر دیاں گے وَسَاءَتْ مَصِيرًا پتہ لگا جیڑا میرے نبی دی مخالفت کردا ہے میرے نبی دی تابعداری نہیں کردا میرے نبی دی نافرمانی کردا ہے میرے نبی دی خلاف ورزی کردا ہے حدیث دے خلاف چلدا ہے سنت دے خلاف چلدا ہے اللہ نو پیارا نہیں لگدا اللہ دا محبوب نہیں بلکہ اللہ دے تے ناراض ہو جاندا ہے حضرات اللہ دی محبت ملے گی تے نبی پاک دی تابعداری نال فرمایا میری اتباع کرو سونیا تہاڈی اتباع کرنے کی لبے گا فرمایا یحببکم اللہ اللہ تہاڈے نال محبت کرے گا نمبر 2 ویغفر لکم ذنوبکم رب تہاڈے سارے گناہاں نو معاف فرما دے گا آکھو گے اے دی کوئی دلیل کہ نبی پاک دی سنت دی تابعداری کریے آپ دی اتباع کریے تے گناہاں دی بخشش مل دیئے اے دی کوئی دلیل ایک حدیث سناواں گا میرے تے تواڈے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے جیڑا بندہ وضو کردا ہے کیویں جویں میرے سونے مصطفیٰ نے کر کے وکھایا ہے بسم اللہ پڑھ دے تے بسم اللہ پڑھ کے نبی پاک فرماندے نے اپنے ہتھاں تے پانی پاندا ہے کادے تے پانی پاندا ہے ہتھاں تے پانی پاندا ہے 3 دفعہ اپنے ہتھاں نو دھوندا ہے اللہ دے پیغمبر فرماندے نے اللہ او دے ہتھاں دے صغیرہ گناہ سارے معاف فرما چھڑ دے نے سنن نسائی چ روایت موجود ہے اور مسلم وچ موجود ہے دیگر سیاستاں دی کتاباں چ موجود ہے نبی علیہ السلام فرماندے نے جدوں ہاتھ دھوندا ہے نا وضو کرنے واسطے بسم اللہ پڑھ کے اللہ او دے ہتھاں دے صغیرہ گناہ معاف فرما دیندے نے پانی چلو چ لے کے منہ وچ پا کے کلی کردا ہے 3 دفعہ کلی کردا ہے اللہ او دی زبان دے سارے صغیرہ گناہ معاف فرما دیندے نے آ زبان تو اسی کردے رہنے نا کدی کوئی چول مارنے آ کدی کوئی گل کرنے کدی کوئی گل کر مذاق کے چی اسی کئی گناہ اپنی زبان نال کھٹ جانے ہیں سانو پتہ ہی نہیں لگتا ایڈی تیز ساڈی زبان چل دی ہے اسی انہوں لگام نہیں دے پاندے اور اے ساڈی زبان سانو جہنم دے کنارے تے لیا کے نے کھڑا کر دیتا ہے اللہ سانو زبان دیاں تباہ کاریاں تو محفوظ فرما لے اور زبان دیاں تباہ کاریاں جھوٹ بولنا غیبت کرنا چگلی کھانا گالاں کڈنا کسی دی پگڑی اچھالنا مندہ بولنا کسی تے الزام تراشی کرنا اے ساریاں زبان دیاں تباہ کاریاں نے فرمایا اس زبان دے جڑے صغیرہ گناہ نے جدو کلی کر دے نبی پاک فرماندے نے اے دے زبان دے صغیرہ گناہ معاف ہو جاندے نے نک وچ پانی پا کے نک صاف کر دے اے دے نک دے صغیرہ گناہ معاف ہو جاندے نے چہرے تے پانی پاندا ہے 3 دفعہ اپنا چہرہ دھوندا ہے اے دیاں اکھاں دے اندر چھپے جڑے صغیرہ گناہ نے چہرہ دھون دی برکت نال اے بھی اللہ معاف فرما دیندے نے سجا بازو دھوندا ہے پھر کھبا بازو دھوندا ہے فرمایا اے دی کونی تو اترن والے قطرے ٹپکن والے قطرے انہاں قطریاں دے نال اللہ ہر قسم دے صغیرہ گناہ دے باواں دے بھی معاف فرما دیندے نے اس تو بعد سر دا تے کناں دا مسا کردا ہے اللہ دے کناں دے صغیرہ گناہ معاف فرما چھڑدے نے تے جدوں اس تو بعد اپنے پیر دھوندا ہے سجا پیر دھوندا ہے پھر کھبا دھوندا ہے انگلیاں دا خلال کردا ہے نبی پاک فرماندے نے
सज्जे पैर दे सगीरा गुनाह रब मुआफ फरमा देंदे ने, खब्बे पैर दे सगीरा गुनाह रब मुआफ फरमा देंदे ने। वुजू करन दे नाल एदे सगीरा गुनाह सारे मेरे रब ने मुआफ कर दिते ने। हुण वुजू मुकम्मल ने सुन्नत दे मुताबिक कीता है ते सुन्नत दे मुताबिक वुजू तो बाद एक दुआ पढ़दा है। की पढ़दा है? अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह वहदहु ला शरीक लहू व अशहदु अन्ना मुहम्मदन अब्दुहु व रसूलुहु। सही मुस्लिम दी रवायत है, फरमाया सुन्नत दे मुताबिक वुजू करके जो सुन्नत दे मुताबिक बाद विच ये दुआ पढ़दा है, अल्लाह 8 ही दरवाजे जन्नत दे खोल देंदे ने, जिदे विचों जी करदे ही मेरी जन्नत विच दाखिल हो जा। ऐ है मेरे नबी दी सुन्नत दी बरकत। ते जे को बंदा आखे नहीं मैं पहला हाथ नहीं धोने, मैं पहला मुंह धोने, मैं पैर पहला धोने ने, मैं जी बाहां पहला धोनियां ने, करूड़ी बादों करांगा। किसे दुनिया दे मुफ्ती कोलों पुछो जेड़ा मेरे नबी दी तरतीब तो हट के वुजू करदा है, पुछो मुफ्तियां नूं ओदा वुजू भी हुंदा है कि नहीं हुंदा। और गुनाह बख्शे जाने ते बाद दी गल है ओदा वुजू ही कोई नहीं। मेरे नबी दी सुन्नत दी बरकतें है, इत्तिबा दी बरकतें है। अल्लाह मुहब्बत भी अपनी अता करते ने ते गुनाहां दी बख्शिश भी अता फरमाने, गुनाह भी रब बख्श करते ने। ऐ है मेरे नबी दी ताबियादारी करन नाल ईमान भी मिलता है, नबी पाक दी ताबियादारी करन नाल अल्लाह दी मुहब्बत भी मिलती है, नबी पाक दी ताबियादारी करन नाल गुनाह बख्शे जाते हैं और नबी पाक दी ताबियादारी करियां हदायत मिलती है। जे कोई नबी पाक दी ताबियादारी ना करे और लख दावे करे जी अल्हम्दुलिल्लाह मैं हदायत उत्ते हाँ, रब आंदा तू जिन्ने मर्जी दावे कर तू गुमराह है, तू हदायत उत्ते नहीं। हदायत उत्ते होवे जेड़ा मेरे नबी दा ताबियादार है। आखोगे ये कितने लिखे है? ये भी कुरान च लिखे, 18वां पारा सूरह अन-नूर जड़ियां आयतां मैं पहला पढ़ियां ने ओदे नाल ही अगे अल्लाह ने यह भी फरमा दिता है। अल्लाह फरमांदे ने कुल अतीउल्लाह व अतीउर रसूल, कुल अतीउल्लाह व अतीउर रसूल फ इन तवल्लू फ इन्नमा अलैहि मा हुम्मिला व अलैकुम मा हुम्मिलतुम व इन तुतीऊहु तहतदू व इन तुतीऊहु तहतदू व इन तुतीऊहु तहतदू वमा अलर रसूली इल्लल बलागुल मुबीन। अल्लाह फरमाते ने ऐ मेरे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इन्हां लोगां नूं कह दियो अतीउल्लाह व अतीउर रसूल, अल्लाह दी इताअत करो, ओदे पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इताअत ते फरमा बरदारी करो। अगे मेरे रब ने ना मेरे नबी अलैहिस्सलाम दे हवाले नाल फरमाया फ इन तवल्लू फ इन्नमा अलैहि मा हुम्मिला व अलैकुम मा हुम्मिलतुम। अगर तुसी मेरे नबी दी ताबियादारी ना करोगे, अगर तुसी मेरे नबी दी इताअत ना करोगे, अगर तुसी मेरे नबी दी फरमा बरदारी ना करोगे ते मेरे नबी दा कुछ नहीं जे जाना, मेरे नबी दा कुछ नहीं जे बिगड़ना, मेरे नबी दा कोई नुकसान नहीं जे होना। अल्लाह क्यों फरमाया फ इन्नमा अलैहि मा हुम्मिला व अलैकुम मा हुम्मिलतुम। मेरे नबी ने अपनी जिम्मेदारी दा जवाब देना है, तुसां अपने अमलों का जवाब देना है, उन्हां ते जवाब दे लेना। अल्लाह मैं इन्हां तेरा पैगाम पहुँचा दिता, अल्लाह इन्हां मैं तेरा कुरान पहुँचा दिता, अल्लाह मैं तेरा एक एक हुक्म इन्हां पहुँचा दिता। मेरे नबी ने ते अपना जवाब दे लेना है, तुसां अपने अमलों का जवाब देना है। ते याद रखो व इन तुतीऊहु तहतदू, हदायत तां मिलेगी जे तुसी मेरे पैगंबर जनाब मुहम्मद की इताअत करोगे सल्लल्लाहु अलैहि वसल्लम। व इन तुतीऊहु तहतदू, इन शर्त है अगर मेरे नबी की इताअत करोगे तहतदू तो तुम हदायत पाओगे। मफहूम बरक्स की होया, अगर मेरे नबी की इताअत नहीं करोगे तो हदायत
نہیں پاؤ گے۔ وما علی الرسول الا البلاغ المبین، باقی میرے پیغمبر دا معاملہ انہاں دا کم صرف پہنچا دینا ہے، انہاں پہنچا دیتا ہے، تو ویکھ تو کی پیا کر رہے ہیں، انہاں کچھ نہیں چھپایا، ہر شے تیرے تک اللہ دا پیغام تیرے تک پہنچا دیتا ہے۔ پتہ لگا ہدایت بھی ملتی ہے تو میرے نبی دی بولو اطاعت کریاں ملتی ہے، ایمان ملتا ہے تو میرے نبی دی اطاعت کریاں ملتا ہے، اللہ دی محبت گناہاں دی بخشش ملتی ہے تو نبی پاک دی تابعہ داری کریاں ملتی ہے، اور حدیث بھی سن لو جنت ملتی ہے تو میرے نبی دی تابعہ داری کریاں ملتی ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا مشہور فرمان ہے، تسی کئی دفعہ سن چکے ہوو گے، نبی پاک فرماندے نے کل امتی یدخلون الجنہ الا من ابا، میری ساری امت جنت میں جائے گی پر جن نے آپ ہی انکار کر دیتا انہیں نہیں جانا۔ جن نے جنت میں جان تو آپ ہی کی کر دیتا، کیوں جی تسی انکار کر دے ہو؟ کسے بازار پریا بازار ہے نا، کسے مسلمان کو پوچھو تو جنت جان تو انکار کرنا ہے، کسے بے ایمان نو ہی پوچھ لو اور جنت جان تو انکار کرنا ہے، آکھے گا نہیں۔ کوئی بندہ بھی زبان تو جنت جان تو انکار نہیں کرتا، پر میرے پیغمبر فرماتے ہیں جیڑا بندہ میرے جنت میں جان تو انکار کرے گا او نہیں جا سکے گا، باقی میری ساری امت جائے گی۔ اللہ دے نبی سوال صحابہ نو بھی ایک بڑا عجیب لگا کہ کیڑا جڑا جنت میں جان تو انکار کر سکے، کوئی بھی نہیں کرتا انکار۔ ایتھے تے کسی شرابی نو بھی پوچھو تو شراب دے نشے بھی آکھے گا باؤ جی جنت ہے ہی ساڈی ہے، آپ بھنگ پی کے نہیں سارے آندے پھر دے ہو اساں جانا ہی جنت ہے، کیوں جی بھنگ گھوٹی آندے نے پی بھی آندے نے، چاہندے نے بادشاہ جنت حسین دی، حسین ساڈا۔ بھنگاں چرسیاں والیاں نو بھی یہ یقین ہے کہ جنت جسا جانا ہے، کوئی بھی جنت جان دا انکاری نہیں، پر نبی پاک فرماتے ہیں جنہیں انکار کر دیتا انہیں نہیں جانا، باقی ساری امت جائے گی۔ صحابہ نے پوچھا قیل من ابا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی کیڑا بد نصیب ہے جڑا آپ ہی آکھے گا میں جنت تے نہیں جانا؟ تے میرے پیغمبر نے کمال نہیں کر چھڑی، آپ فرماندے نے من اطاعنی داخل الجنہ ومن عصانی فقد ابا، جیڑا میری اطاعت کرے گا او تے جنت میں جائے گا، تے جن نے میری نافرمانی کی تھی انہیں جنت میں جان تو انکار کر چھڑیا۔ پتہ لگا جنت دا داخلہ بھی ملنا تے نبی پاک دی اطاعت کرے ملنا ہے، نافرمانی کرے جنت دا انکار ہے، رب جنت نہیں دینی۔ حوض کوثر دا جام ملنا تے نبی پاک دی تابعداری کرے ملنا ہے۔ حدیث صحیح بخاری دی تساں سنی ہے، میں صرف یاد دہانی کرا رہا ہاں، سارا کوئی تمہیں اگے ہی آتا ہے، اسی تے تمہیں بس تھوڑا جا یاد دہانی کرانے ہاں کہ آ بھی گل ہے وے نو یاد رکھیا جے۔ میرے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے میں حوض کوثر تے ہوواں گا، لوگاں دا انتظار کردا ہوواں گا، تسی آؤ گے میں حوض کوثر تو پر کے جام پلاواں گا، جیڑا ایک پیالہ پی لے گا انہوں پھر جنت وچ جان تک پیاس نہیں لگے گی۔ پانی کہو جا ہوئے گا، برف نالو ٹھنڈا، شہد نالو میٹھا، دودھ نالو چٹا، اللہ اللہ سارے نصیب فرما دے۔ آپ فرماندے نے ایک گروہ آئے گا، سونیا تسی اینی دنیا ہونی ہے تے کیویں پہچانو گے اپنے پیروکاراں نو، اپنے منن والیاں نو؟ تے نبی پاک فرماندے نے انہاں دے 5 کلیان چمکدے ہون گے، غرم محجلین من آثار الوضوء، وضو دے وجہ تو 5 کلیان چمک دے ہون گے، کیڑے کیڑے؟ ہاتھ تے بازو، پیر تے چہرہ، کنے ہو گئے؟ 5 ہو گئے، 2 پیر 2 ہاتھ بازو تے چہرہ، کنے ہو گئے؟ یہ چمک دے ہون گے، میں پہچان لواں گا میری امت آ رہی ہے۔ تے کچھ لوگ ہون گے
میں پہچان لواں گا میری امت ہے تے جدوں میرے قریب آن گے حال بینی و بینہم اللہ میرے تے انہاں دے درمیان ایک دیوار حائل کر دے گا، میرے انہاں دے درمیان ایک پردہ حائل کر دیتا جائے گا۔ میں کہاں گا اللہ امتی امتی، اے تے میری امت اللہ آن دے کیوں ڈکی آئی؟ آواز آئے گی سونے انکا لا تدری ما احدثوا بعدکا، توانو نہیں پتا تواڈے دنیا تو جان تو بعد انہاں تواڈے دین تے اکتفا نہیں کیتا، تواڈی تابعداری تے اکتفا نہیں کیتا، تواڈی اطاعت تے اکتفا نہیں کیتا، انہاں اپنے والوں کئی نویاں گلاں بنا کے اتے دین دا ٹھپا لگا دیتا، اتے دین دی موراں لگا دیتیاں، انہاں اپنے کولوں نواں دین بنایا، اپنے کولوں نویاں گلاں بنا کے انہوں دین دے نام تے لوگاں وچ مشہور کر دیتا۔ سونیا اے تواڈے تابعدار نہیں، اے تواڈے دین وچ نویاں باتاں ایجاد کرنے والے بدعتی لوگ نے، اے حوض کوثر تو جام کوثر نہیں پی سکن گے۔ تے میرے پیغمبر فرماندے نے پھر میں اعلان کراں گا، اب میں آکھاں گا سحقن سحقن لمن غیر بعدی، اور میرے آن تو بعد میرا دین بدل دین والے ہو میرے حوض کوثر تو دور ہو جاؤ۔ جن نے میرے نبی دی تابعداری نہ کی تھی حوض کوثر دا پانی نصیب نہیں ہونا، حوض کوثر دا جام بھی انہوں ملنا جن نے محمد رسول اللہ دی اتباع کی تھی تے اطاعت کی تھی۔ حضرات قرآن دیاں کئی ایتاں حالے ایسیاں موجود نے جیڑیاں میرا جی کرتا سی سنانو، پر میں انہاں لفظاں تے اکتفا کرنا وقت تھوڑا ہے، مغرب اور عشاء دے درمیان تھوڑا وقت ہوندا ہے۔ اللہ مینو اور توانو نبی علیہ السلام دی سچی تابعداری کر کے مومن مسلمان تے ہدایت یافتہ بنن دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو اسلام تے زندہ رکھے، ایمان تے اللہ موت نصیب فرمائے، اور آپ علیہ السلام دی اطاعت اور فرما برداری وچ ہر کم کرن دی توفیق عطا فرمائے۔ اے تھوڑا جہا سبق میں سنایا ہے، اللہ میرا سنانا قبول فرمائے، تواڈا سننا قبول فرمائے، اگر کوئی کمی کوتاہی ہے تو اللہ مینوں معاف فرما دے، اور اللہ سانو سارے انو سچا مسلمان بنا دے۔ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہ جن مسلمان فوت ہو گئے نے سب دی مغفرت فرما، اللہ جن ایمان والے دنیا تو جا چکے نے کروٹ کروٹ جنت وچ اعلی مقام عطا فرما، اللہ جڑے بیمار نے انہاں نوں صحت کاملہ عاجلہ نصیب فرما، اللہ بڈھے جوان بچے معصوم اللہ مرد و خواتین جڑا جڑا جتھے جتھے بیمار ہے میرے اللہ شفا کاملہ عاجلہ عطا فرما، میرے اللہ سانو سارے انو معاف فرما، اللہ سی بڑے گناہگار بڑے خطاکار سیاکار میرے اللہ معاف فرما، اللہ ساڑے حال تے رحم فرما، اللہ اس پرفتن دور دے اندر پرفتن حالات دے اندر ایمان تے ثابت قدمی عطا فرما، اللہ بڑائی فتنیاں والا اللہ حالات بن چکے نے فتنیاں دا دور ہے میرے اللہ اپنی رحمت دے نال سانو ایمان تے ثابت قدمی عطا فرما، کتاب و سنت تے ثابت قدمی عطا فرما، جنی دیر زندگی اسلام تے زندہ رکھی جدوں بھی موت دے میں ایمان دی حالت وچ نصیب فرما، میرے مولا مرد ویلے سڑیاں زبانہ تے کلمہ خیر جاری فرما، عرشاں والے آ ساڑے بچیاں نو اللہ ایمان دے اتے مضبوط فرما، اللہ ساڑے بچیاں نو ایمان دی ثابت قدمی عطا فرما، ساڑے اہل و عیال نو بھی ایمان تے ثابت قدمی عطا فرما، ساڑے والدین جنہ دے زندہ نے اللہ انہاں نو بھی ایمان تے ثابت قدمی عطا فرما، میرے مولا
اللہ ساڈے ماں باپ نو صحت والی ایمان والی زندگی عطا فرما، ساڈے بچیاں نو میرے اللہ ایمان والی زندگی اللہ نیکی والی زندگی نصیب فرما، اللہ ساڈیاں اولاداں نو اپنا تے ساڈا فرما بردار بنا، اللہ ساڈیاں اولاداں نو ساڈے لئی صدقہ جاریہ بنا، میرے اللہ سانو اپنے والدین لئی ذریعہ نجات بنا، اللہ اس مسجد نو رہندی دنیا تک آباد فرما، اللہ اس مسجد دے شیخ صاحب مولانا شیخ احمد صاحب میرے مولا جننے بھی اس مسجد دے معاون ساتھی نے منتظمین اللہ سب دے اتے اپنی رحمتہ نازل فرما، اللہ سب دے اتے برکتہ نازل فرما، اللہ سب دے اتے اپنی رحمتہ دا نزول فرما، میرے اللہ ساڈا سفر کر کے آنا سنانا اپنی رضا واسطے قبول فرما، احباب دا بہ کے سننا اپنی بارگاہ قبول فرما، میرے اللہ عمل کر کے اپنی زندگیاں سوارن دی توفیق عطا فرما، اللہ آخرت بنان دی توفیق عطا فرما، ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم، صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین۔ السلام علیکم۔